إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
من حمده ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. وقال النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما رانی او رام رانی. صدق اللہ. ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات ایکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے جیڑا پوری کائنات دا مالک کے، خالق کے، رازق کے، داتا گنج بخشے، رنج بخشے، لج پالے، غریب نوازے، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب بہو الغفور الودود، ذو العرش المجید جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. کہو انشاءاللہ. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر الاولا، شمس الضحیٰ، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام کل، ختم الرسل، دنائے سبل، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلاں دی بہار، ساڈی جند جان جناب محمد الرسول اللہ. ذرا گائی کے کہ وہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس. صاحب اور ساتھیوں، جدو نبی علیہ السلام دا نام آئے پھر محبت نہ نبی پاک تے درود پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. میں والد صاحب دی عدم موجودگی دے اندر انہاں دی مسند، انہاں دی سیٹ تے اج جمعہ پڑھان دا موقع ملے ہے. اللہ پاک دا بہت بڑا احسان ہے میرے والد گرامی دے اوپر کہ وہ حج بیت اللہ کر کے الحمدللہ واپس تشریف لے آ رہے نے، رستے چ نے. آج انشاءاللہ تعالیٰ 2 بجے انہاں دی پاکستان آمد ہو جائے گی. آئندہ جمعہ انشاءاللہ وہ خود پڑھان گے انشاءاللہ. کہو انشاءاللہ. انہاں دی عدم موجودگی دے اندر مینوں سبق سنان دا موقع ملیا ہے. تے ویکھو نا ابا جی دے نال جڑے رفیق سفر، اور میں کہاں گا انہاں دی زندگی دے لمحات جنہاں نہ گزرے، چودھری غلام مرتضی وڑائچ صاحب وہ بھی ماشاءاللہ موجود نے، اور ملک سرفراز صاحب. انہاں دی موجودگی دے اندر جو مینوں سبق سنان دا موقع ملیا ہے وہ یہ ہے کہ تانوں پتہ ہے اگوں محرم دی آمد ہے، تو انشاءاللہ تعالی یکم محرم حضرت عمر دی یوم شہادت بھی ہے. تو اس حوالے نال میں گزارشات یہ کراں گا کہ خصوصیات صحابہ کی نے.
یعنی صحابہ دی خصوصیات کی نے جنہ دی وجہ تو اللہ پاک نے انہوں نے سرٹیفکیٹ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ محرم آ رہے ہیں، محرم دے اندر کالے لباس والا، کالی سوچ، کالی زبان تے کالی اپروچ والا بڑیاں نبی پاک دے صحابہ بارے زبانہ کھولن گے اور لوگ انہوں نے واہ واہ کہہ کے داد بھی دین گے، داد رسائی دا بھی عمل جاری رہے گا۔ ایمان نال دسو، جس مجلس دے اندر، جس جگہ دے اوپر نبی دے یاراں دا تذکرہ کر کے تے برا بھلا کیا جائے، کیا وہ مجلس کدی کامیاب ہو سکتی ہے؟ بول دے نہیں یار، وہ کامیاب نہیں ہو سکتی۔ کامیاب کدوں ہوئے گی؟ جدو آمینہ دے لال دا بھی ذکر ہوئے تے نبی دے حبداراں دا بھی ذکر ہوئے صلی اللہ علیہ وسلم رضوان اللہ علیہ مجمعین۔ میں قربان جاواں، اللہ پاک نے پوری کائنات دے دلاں چ جھانکیا ہے، میرے رب نو دل پسند آیا ہے پوری کائنات چو تے آمینہ دے لال محمد دا آیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے پھر جھانکیا ہے انبیاء تو بعد، باقی انبیاء تو بعد اللہ نے دوبارہ لوگاں دے دلاں چ جھانکیا ہے۔ اگر اللہ نو دل پسند آیا ہے تو میرے نبی دے صحابہ دا آیا ہے۔ تو یہی وجہ ہے کہ میں نوکر نبی دے، میں خادم نبی دے، میں خادم نبی دے یاراں دا، نبی دے صحابہ دا۔ اور آئیے سورۃ البقرہ قرآن دی پہلی دوسری سورت ہے تے پہلے صفحے دے اوپر اللہ پاک نے سورۃ فاتحہ بیان کی تھی ہے تے سورۃ فاتحہ دے اندر رب نے اپنی صفات بیان کی تھی ہیں تے اپنی صفات تو بعد اگر اللہ نے ذکر کیتا ہے تے اپنے نبی دے صحابہ دی اوصاف دا کیتا ہے۔ اور نبی پاک دی حدیث لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، فرمایا اس بندے نو جہنم دی اگ نہیں چھو سکتی جنہیں حالت ایمان چ مینوں دیکھے ہے۔ پھر کی کیا ہے؟ فرمایا او رعا من رعانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھے ہے، جنہیں ابو بکر نو دیکھے ہے، جنہیں عثمان نو دیکھے ہے، جنہیں عمر نو دیکھے ہے، جنہیں علی نو دیکھے ہے، جنہیں 1,24,000 صحابہ نو دیکھے ہے، انہوں جہنم دی اگ چھو سکتی؟ بولیے نہیں چھو سکتی۔ ان 6 خصوصیات نے نبی پاک دے صحابہ دیاں جیڑی قرآن دی پہلے ورقے تے بیان ہوئیاں نے۔ وہ 6 خصوصیات نبی دے صحابہ اپنائیاں تے صحابی بن گئے، آج دے دور دے لوگاں اپنائیاں تے وہابی بن گئے۔ گل ٹھیک ہے نا؟ تسی میں بھی وہ چیزاں اپنانی ہے۔ آئیے قرآن کو نبی دے صحابہ دا تعارف پوچھئے، قرآن کی کہہ رہی ہے؟ فرمایا الف لام میم، اے حروف مقطعات نے علماء نے نہ دا ترجمہ کوئی نہیں کیتا، لیکن تفسیر بیضاوی دے اندر امام بیضاوی نے 2.5 پاریاں دی تفسیر ہے مدارس دے اندر پڑھائی جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تفسیر بیضاوی دے اندر امام بیضاوی نے لکھی ہے حضرات الف تو مراد اللہ ہے، لام تو مراد جبریل ہے، میم تو مراد محمد ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ گل کی ہے، فرمایا لے کے آن والا جبریل ہے، اس کتاب نو نازل کرن والا اللہ ہے، تے لے کے آن والا جبریل ہے، تے جدے سینے تے نازل ہویا وہ پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب دے اندر کوئی عیب نہیں، ایک کتاب لا ریب ہے، ایک جڑی قرآن دی چٹھی آئی ہے ایک کتاب لا ریب ہے، تے جس پیغمبر تے آئی ہے اس پیغمبر دی 63 سالہ زندگی بے عیب ہے۔ فرمایا ھدی للمتقین، فرمایا ایک کتاب آئی ہے متقیاں واسطے ہدایت بن کے آئی ہے۔ متقین کون نے؟ ملک سرفراز صاحب توجہ کرے آج متقی کون نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، غیب تے ایمان لے آن والے کون نے؟ بولو غیب تے ایمان لے آن والے متقی نے، تے غیب تے ایمان لے آن والے نبی دے، بولو یار بولو نبی دے صحابہ۔ آ تو کہنا
गैब पे किवें ईमान लियान वाले नबी दे सहाबा ने जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलातु वस्सलाम एक यहूदी ना सौदा हो गया, एक ऊंट दा सौदा हो जाता है। आका फरमांदे ने इस यहूदी नूं आ मेरे नाल मेरे घर चल, मैं घर जाके तेनू पैसे दे दियांगा ते तेरे कोलों ऊंट लैके अपने हवाले कर लवांगा। ये यहूदी नबी पाक दे पिछे पिछे चल पैंदा है ते रस्ते दे अंदर एक और यहूदी मिले है, आंदा है ऊंट बेच दिता ही, आंदा हाँ ऊंट ते बेच दिता है, मुहम्मद नू बेचिया, हाँ हाँ मुहम्मद नू बेचिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। इंज करन मैं तेनू दुगने पैसे दे दियांगा, अपने बै तो मुकर जा, अपनी खरीदो फरोख्त तो मुकर जा। साडा नहीं अज अलमिया अगर 10-20-30 हज़ार रुपया वध मिले असी एक बंदे नालों बै तोड़ के दूजे ना कर लेने हैं। अल्लाहु अकबर कबीरा। ते यहूदी कहन लगा अच्छा चल मैं मुकर जाना, मैं डबल पैसे दे दई। यहूदी कहन लगा नबी पाक नू तुहाडा मेरा सौदा नहीं होया। अल्लाहु अकबर कबीरा। नबी पाक नू आंदा है अगर तेरा मेरा सौदा होया ते अपना गवाह पेश कर, आंदा अपना गवाह पेश कर। ए यहूदी नू नहीं पता इस पैगंबर दी बीवी ते इल्जाम लगे ते आसमान दा रब बोले, इस पैगंबर ते इल्जाम लगे ते मेरे नबी दा सहाबी बोले। ऐसे ही दौरान मेरे नबी दा एक यार करो निकलदा है, एदा नाम हजरत खुजैमा रजी अल्लाह तआला अन्हो। चलदे चलदे मदीने दे बाजार दे अंदर आ गए, नबी पाक दे इर्द गिर्द जम गठा लगा है। आके आका नू फरमांदे ने सोने महबूबा की गल्लां हो गई, की गल है ये लोग क्यों इकट्ठे होए ने। आका ने सारी गल दसी। हजरत खुजैमा आंदे ने सोने तुहाडी गवाही मैं देंगा। अल्लाह अल्लाह अल्लाह। आका फरमांदे ने खुजैमा उत्थे ते है ही कोई नहीं सी, उत्थे ते गवाह ही कोई नहीं सी, तू मेरी गवाही किवें देवेगा। अल्लाह अल्लाह अल्लाह। हजरत खुजैमा आंदे ने सोने तुसां आखिया अल्लाह एक कि असी अल्लाह नू वेखिया, तुसां आखिया कबर दे अंदर जान तो बाद हिसाबो किताब होना है, असी हिसाब किताब दे के नहीं वेखिया। तुसां आखिया कबर तो उठाए जाना है, असी उठ के नहीं देखिया। तुसां आखिया मैदान महशर दे अंदर जाना है, असी जाके नहीं वेखिया। तुसां आखिया जन्नत ते जहन्नम च जाना पवेगा। अल्लाह अल्लाह अल्लाह। असी जहन्नम ते जन्नत दे अंदर जाके नहीं वेखिया। सोनिया तुसां जो किया असा किया, तुसां हक किया सच किया ला शक किया, इस वास्ते मैं गवाही देना। सोनिया तुसी सच्चे हो, ए यहूदी झूठा है। अल्लज़ीना युमिनूना बिल गैब। गैब ते ईमान लियान वाले कौन बोलो? अल्लाह नू वेखिया नहीं। गैब कौन है? यूलिजुल लैला फिन नहार व यूलिजुन नहार फिल लैल व सख्खर शम्स वल कमर कुल्लु यजरी लि अजलिन मुसम्मा ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम। गैब कौन है? अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा व लम यकुल लहू शरीकुन फिल मुल्क व लम यकुल लहू वलिय्युम मिनज़्ज़ुल्ली व कब्बिरहू तकबीरा। गैब दे ईमान लियाण वाले कौन ने? तो जदों नबी दी गवाही हजरत खुजैमा ने दी है ना, तो फिर अल्लाह ने मुकाम की दिता है? फरमाया सोनिया एक गल आज तो बाद खुजैमा दी गवाही दो बंदियां दे बराबर है। सोनिया जिथे तेरे दो सहाबा गवाही देणगे उथे कल्ला खुजैमा देवेगा ते खुजैमा दी गवाही तस्लीम होएगी। पहली खसूसियत अल्लज़ीना युमिनूना बिल गैब। गैब ते ईमान लियान वाले कौन? उची बोल। ते दूजी शिक की है, दूजी खसूसियत की है? फरमाया वायु की मून सलात, ते नमाजा भी कायम कर देने कौन? नबी दे सहाबा। अल्लाहु अकबर कबीरा।
مکہ فتح ہویا ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام 2000 قیدی بنا کے لے آئے گئے، 2000 کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے۔ تے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی اللہ ہندہ جے مسلمان نہیں ہوئیاں تے رات پیندی ہے تے دل دے اندر خیال رکھیا ہے کہ جدو اج مسلمانوں نو بہت بڑی کامیابی ملی ہے تے جدو ساڈے بندیاں نو کامیابی ملدی سی تے ساڈے جڑے بندے سن اپنے علاقے دے اندر آ کے اپنے علاقے اپنی بستی دے اندر آ کے یاشی کردے سن، کامیابی دے اوپر جناب کنجریاں دا ناچ گانا کرواندے سن۔ ساڈا جہ حال نہیں کہ خوشی ہوئے تاں بھی اسی جناب کنجریاں دے ناچ گانے شادیاں تے جناب خسرے بلا کے کئی لوگ کنے لوگ نچاندے نے، ہزاراں لکھاں روپیہ اسی اپنی شادیاں تے صرف انہاں بے حیائیاں تے اجاڑ دینے ہیں۔ تے ہندہ بھی یہ ذہن لے کے آئی میں کیا کرنا، ہندہ آندھی ہوئے گی اج نبی دے یار بھی کنجریاں دا ناچ گانا کرواندے ہون گے تے جدو بیت اللہ چاہیے تے آ کے رتاں ہی بدل گئیاں، رنگ ہی بدل گیا ہے، ٹنگ ہی بدل گیا ہے، ذہن ہی بدل گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، ذہن کیڑا لے کے آئی ساں اگوں کی جواب مل گیا ہے۔ ویندی کی ہے بیت اللہ دے اندر آئی ہے تے آ کے ویندی ہے نبی دا یار کوئی سجدے چ ڈگا ہے، میں کیا کرنا، صدیق سجدے چ روندا ہوئے گا، عثمان رکوع چ روندا ہوئے گا، علی قیام چ روندا ہوئے گا، عمر قرآن پڑھدا روندا ہوئے گا تے نال ہی بازوبان حال ہو کے آندی ہے محمد دیو یارو کائنات دی کوئی طاقت بھی تانوں شکست نہیں دے سکدی۔ ادوں 300-1300 پر ذلیل نہیں سو، آج لکھاں تے کروڑوں پر ذلیل کیوں ہو رہے ہو؟ وہ قرآن نو کیوں جلایا گیا سویڈن دے اندر؟ پتہ ہے قرآن دا کنا مقام ہے؟ حضرت عامر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اندر ساڑی بستی والے اسلام قبول کیتا کہ نبی پاک دے کول آئے کی کرن واسطے، اپنا امام لین واسطے نبی پاک دے کول آئے تے آکے آندے نے سونیا سانو امام دے دیو۔ نبی پاک نے فرمایا تواڈے وچ حضرت عامر بن سلمان دے نے میری عمر 6 تو 9 سال دی ہے، میں بھی انہاں لوکاں دے وچ نبی پاک دے کول آ گیا چاہو چاہی۔ آقا پوچھن لگے تواڈے وچوں کسے نوں قرآن بھی یاد ہے کہ نہیں؟ قرآن یاد ہے؟ تے حضرت عامر بن سلمان نے چٹیاں داڑیاں والے پگاں والے سر نیویں تے میں پچھو ہاتھ چکیا سونیا مینوں قرآن یاد ہے۔ آقا فرماندے نے جنہاں نوں قرآن یاد ہوئے انہاں دا ساڈے تو دور کوئی کام نہیں، نیڑے آ جا۔ آقا نے کول بلا لیا ہے، فرمایا کنا کو قرآن یاد ہے؟ عامر بن سلمان نے حفظت سورۃ کذا و کذا، سونیا فلاں سورت بھی یاد ہے، فلاں سورت بھی یاد ہے۔ آندے نے میں سورتاں پڑھنیاں شروع کر دیتیاں، آقا رونا شروع کر دیتا، نبی پاک دی رو رو کے داڑھی تر ہو گئی۔ اللہ اکبر کبیرہ، جدو میریاں سورتاں مکمل ہو گئیاں آقا فرماندے نے ھذا امامکم، اے بستی والے ہو، قوم والے ہو، اے آج تو بعد تواڈا امام ہے۔ اللہ اکبر کبیرہ، 6 سال دا بچہ نبی پاک نے امام بنایا۔ حضرت عامر بن سلمان دے جدو میں نبی پاک دے کول آ رہا سا ادو بستی والے اگے تے میں بولو پیچھے، تے ہن واپس جان دی واری آئی جدو نبی پاک نے امام بنایا تے ہن ساری بستی والے کہنے لگے آؤ جی قاری صاحب اگے آؤ، اگے ترو۔ تے حضرت عامر بن سلمان دے نے ہن میں اگے، ساری بستی والے پیچھے پیچھے آ رہے ہیں۔ ایک قرآن دے کاریاں دی کوئی معمولی عزت ہے؟ اپنے بچیاں نو حافظ قرآن بناؤ۔ مرکز بیت المعمور دے اندر کلاس جاری ہے حفظ دی، قاری آصف صاحب ساڑھے صدر مدرس تشریف فرما رہے، بچے داخل کرواؤ ایتھے۔ اللہ دی قسم اٹھا کے آنا ممبر رسول تے باوضو کھڑا، تو قبر دے اندر لیٹیا ہوئے گا، تیرے واسطے پچھوں دعاواں دا TCS جاری ہوئے گا۔ ہن حضرت عامر بن سلمان دے میں اپنی بستی چ آیا، ہن جماعت دا ٹائم ہویا، میں نماز پڑھانا واسطے کھڑا ہویا،
جب نماز پڑھان لئی کھڑا ہویا نا تو نبی علیہ الصلوۃ والسلام دا پروانہ کھلوتا ہے، چھوٹی جی عمر ہے، آندے نے میرے کو شلوار کوئی نہیں، صرف کرتا ہی کرتا ہے۔ میں نماز پڑھانی شروع کی تھی، سجدے گیا، ہوا چلی، کرتا پچھو کمر دے اوپر ہو گیا، پشت دے ہو گیا، اللہ اللہ اللہ، میں ننگا ہو جانا وا جسم تو، تے بستی والے مذاق کرنا شروع کر دیتا ہے۔ اب دیکھو مسلمانہ دا امام جیڑا ہے، حضرات سب تو سستی عزت اج بھی کاریاں دی ہے، جدا دل چاہتا ہے جویں چاہتا ہے مسجد امام نہ بول دے، بول دے نے کنے کو لوگ ایسے نے جڑے علماء دی عزت کر دے نے، دلوں کر دے نے، جدا دل چاہتا ہے مسجد کاری نہ جویں مرضی بول دے۔ اہی دے کاریاں نو کمی سمجھے ہے، کمی کاریاں نو گلاں کرنی ہے، کنہ دا کام ہے؟ منافقین دا، کافران دا۔ ہوں کہنے لگے جنہیں اسلام نہیں سی قبول کیتا وہ مینوں مذاق کرن لگ پے، تے ادھروں نماز ختم ہوئی، میری بستی والیاں نے چندہ کٹھا کیتا ہے، بازار جا کے ایک سوٹ لے آندا ہے، لیا کے نو سوٹ نو سلا کے مینوں پوایا گیا ہے، تے جدوں ساری بستی والے مینوں کرتا پوا رہے سن، اونا مزہ کدی ماں دی گوچ نہیں آیا جنہ وہ کرتا پاندے آیا۔ سبحان اللہ، کوئی عام گل ہے قرآن دے کاری دی؟ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ نے قوماں نو اچھیاں کیتا کیدی وجہ تو؟ قرآن پاک دی وجہ تو۔ اج اوتھے قرآن چلایا جائے ساڈے سامنے کہ اسی کچھ نہ کریے، اللہ اکبر۔ خیر گل کر رہے سا، جدو انہیں دیکھیا امدہ نے نبی دے یار نمازاں پہ پڑھ دینے تے دوجی شک بھی پوری ہو گئی، وَيُقِيمُونَ الصَّلَاةَ، تے تیجی شک وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ نے جیڑا انہوں نے مال دیتا ہے وہ دے وچوں اللہ دی راہ دے اندر بولو خرچ بھی کر دینے۔ اللہ اکبر کبیرہ، کون نے نبی دے یار اللہ دی راہ دے اندر خرچ کر دے؟ اللہ نے سرداریاں دیتیاں تے میرے پیغمبر دے یارانو، حضرت عمر دی دور خلافت کتنا لمبا عرصہ کتنی لمبی رہی ہے، 22.5 لاکھ مربع میل دے اوپر خلافت میرے عمر دی ہے۔ حضرت امیر معاویہ دا دور آیا 64,65,000 مربع میل تے حکومت میرے امیر معاویہ دی ہے۔ تے ہوں نہ جیلم دا کاری زبان اللہ بولے جی امیر معاویہ دے بارے بکواس کرے، مرکز بیت المعمور دی وسادت دے نال اور مدیر ہوتی حیثیت نال میں پیغام دینا، حکومت بالا نو یہ پیغام دینا چاہنا، یہ زبان بند کروائی جائے۔ کون امیر معاویہ نے؟ صحیح البخاری، آقا 19 دن مکے رہے نے، 19 دن مکے رہے جدو مکہ فتح ہویا ہے، تو نبی پاک نے عمرہ کیتا، عمرہ کرن تو بعد آقا نے سر دے وال کٹے تے کنے کٹے بولو؟ امیر معاویہ نے ہتھاں دے ناخن نبی پاک نے کٹے، امیر معاویہ نے ناخن بھی رکھ لے تے سر دے وال بھی رکھ لے، تے کی کیا ہے؟ اولاد کہنے لگی ابا جی یہ کیوں رکھے جے، بڑی دیر دے سنبھالے جے، پتر جدو میں فوت ہو جاواں نا جدو مینوں قبر چ رکھو گے، میرا چہرہ ننگا کرو گے تے میرے چہرے دے اوپر میرے ہونٹاں دے اوپر نبی دے ناخن تے وال رکھ دیا جے، کیوں رکھ دیا جے؟ ابا جی گل کی ہے؟ فرمایا منکر نکیر ہون گے، مینوں کہن گے من ربو کا، میں کہاں گا ربی اللہ، کہن گے من نبیو کا، میں کہاں گا مینوں پوچھ دیو نبی میرا کون ہے، میں نبی دے کولو جنتی ہون دا سرٹیفکیٹ نال لے کے آیا ہاں، پھر میں کیوں نہ کہاں کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تا رتبے صحابہ دے سناواں گا، آقا ہن چاند ستارے صحابہ، آقا ہن چاند ستارے صحابہ، واللہ سانو جان تو پیارے صحابہ، آقا ہن چاند
सितारे सहाबा, वल्ला सानू जान तो प्यारे सहाबा। मैं सहाबा तो जवानी वार जावांगा, मैं सहाबा तो जवानी वार जावांगा। कोई जलदा ते जले मैं जलावांगा, क्यों? उलाई कल्लजी नमतानल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अजरुन अज़ीम। अल्लाह ने जेड़ा माल दिता उहदे विचों अल्लाह दी राह दे अंदर खर्च करन वाले कौन? बोलो नबी दे सहाबा। आ मैं इत्थे एक दो मिसालां देवां। अल्लाहु अकबर कबीरा। हजरत उस्मान रज़ी अल्लाहु ताला अन्हु दा 1000 ऊंट आया मदीने दे अंदर। मदीने दे अंदर ऊंट दाखिल होने लगा, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने इस यार उस्मान दा ऊंट आया है, मदीने दे अंदर कैद साली पई है। मदीने दे जनाब ताजर रल के मेरे उस्मान दे कोल आ गए, आके आंदे ने उस्मान ने ऊंट सानू दे दे। अल्लाहु अल्लाह। उस्मान कहन लगे किन्ना मुनाफा दोगे? आंदे ने उस्मान किन्ना मुनाफा लवेगा? हजरत उस्मान आंदे तुसी दसो किन्ना मुनाफा दोगे? ये सारे ताजर कहन लगे उस्मान असी तेनू 2 गुना मुनाफा दे देंगे। उस्मान आंदे ने मुनाफा थोड़ा है, आंदे ने 4 गुना दे देंगे। उस्मान कहन लगे मुनाफा थोड़ा है, आंदे 6 गुना ले लै। गल करदियां 14 गुना ते आ गई। उस्मान कहन लगे मुनाफा हजे भी थोड़ा है। ये सारे ताजर आंदे ने उस्मान तू ही दस दे किन्ना कु मुनाफा साडे कोलों लेना चाहना है। उस्मान आंदा 70 गुना मुनाफा दे दियो। किन्ना दे दियो? 70 गुना। 70 गुना मुनाफा दे दियो तो ऊंट मैं तुहानू दे देना। उस्मान इन्ना मुनाफा तो नहीं असी दे सकते। हजरत उस्मान आंदे ने अच्छा मेरा फिर एक ऐसे ताजर ना सौदा होया है जिहड़ा आंदा उस्मान ए ऊंट मैनू दे दे, 10 गुना दुनिया च दे देंगा, 70 गुना आखिरत च दे देंगा। अल्लाहु अल्लाह। सारे ताजर नस गए। हजरत उस्मान ने ऐलान कर दिता मदीने दे 4 दरवाजे ने, इन्हां 4 दरवाजियां ते खड़ा करके 1000 ऊंट तकसीम कर दिता जावे। 1000 ऊंट जदों तकसीम हो जाता है, अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, आंदे ने मैं रात सुता वां मैनू ख्वाब आउंदी है, मैं ख्वाब दे अंदर वेना वां नबी पाक ने लाल रंग दा जुब्बा पहनिया है, आका जे सवारी ते सवार ने, एदे कदम भी सोने दे ने, नबी दी जुत्ती दे तस्मे भी नूर दे ने। ते मैं आना सोनिया एडा सज दज के किधर जा रहे हो? आका फरमांदे ने अब्दुल्ला तेनू पता नहीं जेड़ा उस्मान ने अज 1000 ऊंट अल्लाह दी राह दे अंदर दिता है, अल्लाह ने ऊंट कबूल कर लिया है, ओदे इवज दे अंदर उस्मान दी शादी जन्नत दी हूर ना हो रही है, ते मैं उस्मान दी शादी दे अंदर शिरकत करने वास्ते जा रहा हां। वा मिम्मा रज़क़नाहुम युनफ़िक़ून। मैं किवें मान लवां तू कवे कि नबी दे जान तो बाद 4 ही दीन ते पक्के रहे बाकी बदल गए। अस्तगफिरुल्लाह माज़ल्लाह। शगिरदी जिन्हां ने प्यारे दी कीती, शगिरदी जिन्हां ने प्यारे दी कीती, उमर सारी अंदर नजारे ते बीती, इशारे ते बीती, दुआरे ते बीती, मेरे नबी दियां फौजां के तारां दे साथी, ओ लैलां दे साथी, नहारां दे साथी, ओ गारां दे साथी, मेज़ारां दे साथी, मेरे नबी दे सहाबा नू जो मंदा बुलासी, कसम खुदा दी जहन्नम नू जासी। उलाइकल्लज़ी नमतानल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अजरुन अज़ीम। जग्गा दे पीर दा एक होर यार है, एक होर मिसाल दे दें। तीजी खसूसियत मेरे नबी दे सहाबा दी की कि अल्लाह दी राह च खर्च भी कर देने।
نبی دا کہ یار عبد الرحمن بن عوف کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، نبی دا یار حضرت عثمان حضرت عبد الرحمن بن عوف تے انہاں دا 700 اونٹ مدینے دے اندر داخل ہویا ہے تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اما جی عائشہ کول بیٹھے نے تے فی اونٹ دے اوپر 25 من وزن ہے، 25 من نو 700 نہ ضرب دے لا 17,500 من وزن بند ہے، اونٹاں دا وزن وکھرا ہے تے مدینے دیاں دیواراں کمن لگ جاندیاں نے۔ ماں جی عائشہ فرماندیاں نے انس آج کوئی زلزلہ آ گیا ہے، فرمایا ماں جی زلزلہ نہیں آیا بلکہ عبد الرحمن بن عوف دا 700 اونٹ اج مدینے دے اندر داخل ہو رہا وے۔ فرمایا اچھا یہ عبد الرحمن بن عوف وہی ہے نا یہ بارے نبی پاک نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اڈاری مار کے داخل ہو جائے گا، اڈاری مار کے جنت داخل ہو جائے گا، وہی فرمایا جی وہی ہے۔ حدیث سنی تے سیدھا حضرت انس عبد الرحمن بن عوف دے کول اور گل سن بھی ایک حدیث سنی عبد الرحمن، اما جی عائشہ نے فرمایا نبی پاک دے کولوں سنیا سی کہ عبد الرحمن بن عوف یعنی تو جنت اڈاری مار کے داخل ہو جائے گا۔ اللہ اونٹ بھول گئے، سیدھا تصدیق کرن واسطے اما جی عائشہ دے حجرے دے اندر پہنچ گئے۔ ماں جی تسی حدیث بیان کیتی ہے، فرمایا ہاں عبد الرحمن ایک دفعہ نہیں دو دفعہ نہیں کئی دفعہ نبی پاک دے کولوں میں سنیا سی کہ عبد الرحمن بن عوف جیڑا ہے جنت دے اندر اڈاری مار کے داخل ہو جائے گا۔ اللہ اللہ تے حضرت عبد الرحمن بن عوف نو اتنی خوشی ہوئی ہے، باہر آئے کہ آ کے اعلان کر دیتا ہے اوے مدینے والیو اے 700 اونٹ جیڑا ہے 25 من وزن ہے اونٹ دے اوپر، گواہ بن جاؤ میں اج نبی دی حدیث تو سارا ہی اللہ دے راہ دے اندر تقسیم کر دیتا ہوئے۔ ایک مثال اور دواں، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، جدو آیت نازل ہوئی نا سورۃ چوتھے پارے دی پہلی آیت تے رات نو نازل ہوئی تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ جدو قرآن دی آیت سنی نا تے رات نیند ہی نہیں پیندی کہ اللہ دے راہ چو مال دیو جڑا تہاڈی جاناں دے سب تو زیادہ قریب ہے، سب تو زیادہ محبوب ہے۔ ہن اسی تے مسجد دے گلے چ پیسے بھی وہ پانے جڑے باہر مارکیٹ چ نہ چلن، بولتے نہیں، پھر آنے کام نہیں مسجد دا ہو رہا۔ ناصر مدنی صاحب نو بھاجی اگلے دن کوئی نقلی نوٹ دی کاپی دے گیا، ساڈا تے یہ حال ہے نا جے نوٹ نقلی پانے تے جنت بھی نقلی ملنی، جنت کتھوں اصلی ملے گی؟ رات نیند نہیں پئی، صبح فجر دا ٹائم حضرت ابو طلحہ انصاری نبی پاک دے پیچھے نماز پڑھی ہے فجر دی تے نماز تو بعد آقا علیہ الصلوۃ والسلام دات پڑھے ہے تے سیدھا مدینے دے اندر مسجد نبوی دے سامنے ابو طلحہ انصاری دا باغ سی تے آقا بھی انہاں دے باغ دے اندر جا کے کھجوراں کھایا کردے سن۔ تے ہم میرے سونیا محبوبہ جدوں دی رات دی آیت نازل ہوئی ہے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون، اللہ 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 سونیا محبوبہ میری جان دے سب تو زیادہ قریب میرا اے باغ ہے، اے باغ دی خصوصیت کی ہے اے سال دے اندر دورہ پھل دیندا ہے، سونیا محبوبہ سب تو زیادہ میرے دل دے قریب اے باغ ہے، میرے آ محبوبہ گواہ بن جاؤ اج میں باغ اللہ دی راہ دے اندر وقف کر دیتا وے تے میرے آ محبوبہ جنت دے اندر ایک باغ دی ضمانت تسی دے دیو تے باہر کھلو کے آواز لگائیے اپنی بیوی نو اللہ والیے کوئی چیز نہ اندروں چوک کے لے کے آئی، صرف بچے لے کے باہر آ جا، کیوں؟ کیونکہ میں اس باغ دا سودا آمینہ دے لال محمد نال کر لیا وے۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، تین خصوصیات۔ چوتھی وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ، جو اللہ نے نازل کیتا ہے وہ دے اوپر بھی ایمان لے آندے نے، وہ کی ہے قرآن۔ حضرت عمر نہ مسجد نبوی دے اندر بیٹھ کے یہ بھی ایک مثال دے دیا، تو رات دے نہ کچھ اوراق نے تے پڑھن دے نے، تو رات دے ورکے پڑھن دے نے
تے نبی پاک مسجد نبوی چائے ویکھیا عمر قرات پیا پڑھدا ہے، آقا دا چہرہ سرخ ہو گیا. حضرت ابو بکر کہنے لگے عمر تیری ماں تینوں گم پائے، نبی پاک دے چہرے وال تے ویکھ. جو دیکھیا نبی پاک دا چہرہ سرخ، قرات دے ورقے ہاتھ چوں چھٹ گئے. اللہ فرمایا عمر قرات پڑھ رہے ہیں؟ جی اللہ نے فرمایا عمر ایک گل کن کھول کے سن لے، اکھاں کھول کے تک لے، یہ تے قرات پڑھ رہے ہیں، صاحب قرات بھی آ جائے تسی مینوں چھڈ کے دے پیچھے لگ جاؤ، اللہ تہاڈی زندگی دے سابقہ اعمال تباہ و برباد کر دے گا. تے نال ہی عمر نے کیا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا. جہاں بندہ 3 مرتبہ شام نو 3 مرتبہ صبح کلمات پڑھتا نہیں پر میں اللہ اتنے راضی ہو جاتا ہے. یہ پڑھیا کرو کلمات. جدو یہ گل کہی میں اللہ دے رب ہوتے، دین دے اسلام ہوتے تے نبی پاک دے نبی ہوتے میں راضی ہاں، تے پھر تصدیق تے ہو گئی نا. قادی والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک. 5ویں شرط تے 5ویں خصوصیت. میں شرط بھلا کیوں کہہ رہا؟ شرط تیرے میرے واسطے تے خصوصیت صحابہ دی. تے نبی پاک تو پہلے جڑیاں کتاباں آئیاں نے انہاں تے بھی ایمان لیان والے کون اچھی بولو؟ نبی دے صحابہ. اللہ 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 توجہ رکھ کے یار گل سنیا جے. شہادت عمر انشاءاللہ والد صاحب بیان کرن گے، انہاں نوں پابندی ہے. میں تے سبق ہی سنا رہے ہاں تے سبق تے یار توجہ نہ سن رہے ہو کہ نہیں؟ اللہ اکبر کبیرہ. نبی پاک تو پہلے کتاباں تے ایمان لیان والے کون؟ نبی دے صحابہ. اضواء البیان تفسیر اضواء البیان جلد نمبر 29 صحف ابراہیم و موسیٰ دے تحت حضرت مولانا مختار احمد شنقیطی رحمہ اللہ تعالیٰ ایک حدیث لے کے آئے نے. آمن حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول بیٹھے نے تے آمدے نے سونیا محبوبہ آسمان تو کنیاں کتاباں نازل ہوئیاں نے، کنیاں ہوئیاں نے دسو؟ ہاں 104 تاں دسن دے نے پچھلے جمعے اتنے کماہیں سن کے آئے نے. یہ بھائی بڑے ندیم صاحب بڑے اچھے میرے بھائی دوست نے، یہ اتوں کانے تو تشریف لے آئے نے تو اس واسطے میرے کو جمعہ اتنے پڑھتے ہیں. کئی بھائی اور بھی آئے نے، انہوں نے تاں پتہ ہے کنیاں کتاباں نے؟ 4 کتاباں نہیں 104 کتاباں. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو سعید آسمان تو 104 صحیفے نازل ہوئے نے. سونیا محبوبہ کیویں؟ فرمایا 10 صحیفے اللہ نے بابا جی آدم دے اوپر نازل کیتے، 10 صحیفے حضرت ابراہیم تے نازل ہوئے، 30 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے، 50 صحیفے حضرت شیش علیہ السلام تے نازل ہوئے. کنے ہو گئے؟ تورات موسیٰ تے انجیل عیسیٰ تے زبور. وہ قرآن نہیں کہہ رہا وآتینا داؤد زبورا، اہی زبور جڑی داؤد نبی نو دتی ہے. 103 تے قرآن نازل ہویا تے آمینہ دے لال محمد دے اوپر آ گیا کہو صلی اللہ ہو. جب زباں پر محمد کا نام آ گیا، میں کیا تو سائدری نبی پاک دے درود پڑھنا، میں آپ ہی تو پڑھا لینا وا. جب زباں پر محمد کا نام آ گیا صلی اللہ علیہ وسلم، جب زباں پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا. وہ جو بولے تو رحمت برسنے لگی، میرا پیغمبر میرا پیر میرا مرشد. وہ جو بولے تو رحمت برسنے لگی. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. ان آیاتاں دا ترجمہ وہ جو بولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رب کا قرآن آ گیا. میں گل کر رہا ساکا فرمان لگے ابو سعید خدری جڑا انہاں 104 صحیفیاں تے ایمان لے کے آئے گا وہی صحیح معنیاں دے اندر مومن ہے. تے ہن آخری شک تے جمعے دی بھی گل آخری وہ کی ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ.
آخرت دے دن تے ایمان لے آنے والے کون؟ اچھی بول لو پھر کہہ دیو گل ختم کرن لگا ذرا محبت نہ کہو صحابہ چک دے کے وہ نبی دے یاراں دا نام لیندے ہاں کہو محبت نہ صحابہ اللہ اکبر کبیرہ آخرت دے دن تے ایمان لے آن والے نبی دے صحابہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دی عدالت لگی ہے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک صحابی آیا آ کے کہنے لگا سونیا محبوبہ میرا ہمسایہ ہے او دے گھر دے اندر کھجور دا درخت لگا ہے او دے گھر دے اندر درخت لگا او دیاں شاخاں میرے گھر دے اوپر نے جدوں پھل لگدا ہے پھل لگ کے جدوں تیار ہو جاندا ہے او کھجوراں زمین تے ڈگدیاں نے تے میرے بچے او کھجوراں چوک کے کھا لیندے نے تے او دوڑیا دوڑیا آندا ہے میرے بچیاں دے منہ دے اندر انگلی دے کے انگلی مار کے اپنی کھجور باہر نکال لیندا ہے تے سونیا محبوبہ اونوں کہہ دیو ذرا اینی کو رخصت دے دے کہ میرے بچے او کھجور کھا لین کرن میں بڑا غریب ہاں جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے بلایا ہے آقا فرماندے نے ہاں بھائی اے کھجور مینوں دے دے بیچ مینوں کنے دی بیچ دے گا فروخت کر دے اے بندہ جڑا منافق سی ہے تے مسلمان دا لبادہ اوڑیا سی وچوں منافق سی آندا سونیا محبوبہ او کھجور سانو بڑی پسند ہے او دی جناب او دا پھل اسی آپ گھر والے بڑے شوق نہ کھانے ہاں میں تانوں کھجور نہیں دے سکدا اللہ اکبر کبیرہ آقا خاموش ہو گئے ادھر اٹھ کے جاندا ہے نبی پاک دے کول حضرت ابو دہدہ تشریف فرمان رضی اللہ تعالی عنہ ابو دہدہ بیٹھے نے آندے نے سونیا اگر تسی کہو تے کھجور تانوں میں نہ لے دیا سی دے کولوں ایک کھجور تانوں میں لے دینا آقا فرماندے نے اچھا ابو دہدہ جے کھجور لے دیں گا نا تو میں جنت دے اندر تینوں اللہ دے کولوں ایک کھجور لے کے دیاں گا یاد رکھن کھجور دا تو لے دے اچھا ہن ابو دہدہ سودا اے دے نال کر رہے تے جبریل آ کے نبی پاک نوں دس رہے ابو دہدہ نکلے ہاں وی کنے پیسے لویں گا آندا جا جا کام کر میں نبی پاک نوں نہ کر رہا تینوں کتھوں دیاں گا کہن لگے دس تے صحیح کنے پیسے لویں گا نے نا جان چھڑوان واسطے کیا ابو دہدہ اپنی کل مالیت مینوں دے دے ایک کھجور میرے کو تو لے لے ساری زندگی دی جمع پونجی مینوں دے دے تے کھجور میرے کو لے ابو دہدہ کہنے لگے میری جمع پونجی ایک کو باغ ہے 600 کھجوراں دا باغ ہے 600 بوٹے دا یہ کسی کسان دی نظر نہ دیکھو 600 بوٹا کنا ہوندا انہوں پوچھو 600 درخت دا باغ ہے کہنے لگے میری تے کل مالیت ہی ہوئے اے باغ دے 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 کھجوراں دا بوٹا تو لے لے کہنے لگے اچھا پکا پھر مکری نہ بھئی اپنی گل کو دیکھو آخرت دی فکر نبی دے صحابہ نوں کنی کہنے لگے مکرے گا تو نہیں مکردا آندے چل میرا باغ اج تو بعد تیرا تے تیرا کھجوراں دا بوٹا بولو یا مینا دے لال دے کول آیا آقا مسکرائی جا رہے سونیا کیوں اسی جا رہے ہو کیوں مسکرائی جا رہے ہو آقا فرماندے نے ابو دہدہ تو جڑا سودا کر کے آیا جبریل مینوں دس گیا ہے ابو دہدہ میں ایک گل کریا کرنا آقا بھی فرماندے ہون گے ابو دہدہ میں بھی اپنی گل تو بدل گیا میری گل بھی تبدیل ہو گئی ہن ایک باغ نہیں بلکہ میں دیکھ رہا نبی پاک نے فرمایا جنت دے اندر اللہ پاک نے تیرے بے شمار باغات اگا دیتے نے پھر ہر باغ دے اندر رب نے تیرا ایک محل بھی تیار کر دیتا ہوئے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ اگے اللہ برکات اللہ یہ 6 صفات 6 خصوصیات صحابہ دیاں ہن اللہ رزلٹ دین لگے نے رزلٹ کی آیا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون اجے نہیں سمجھیا میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا کون میرے نبی دے صحابہ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک ھم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم
ایک اور مقام سنا دیا والمؤمنون کون نبی دے صحابہ والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم۔ آدھسا نبی دے صحابہ کون نے؟ قد افلح المؤمنون کون نبی دے یار نے؟ اللہ فرماندے نے میرے محبوبہ اعلان کر دیو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لاماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ ان آیتاں دا ترجمہ کر دیں بولو۔ حضرت ابو دہدہ نے جو سودا کیتا نا تے کر کے گھر گئے نا تے بیوی نو جا کے دسیا بھی میں باغ دے آیا بلکہ گھر میں ایک حدیث پڑھ رہا سا ابو دہدہ انہاں دا گھر بھی نا باغ دے اندر سی کہن لگے اپنی بیوی نو باہر آ جا بچے اٹھا کے بیوی آئی اے باغ دا کی کیتا ہے اے باغ دا سودا اللہ دے نبی نہ کر لیا ہے سارا واقعہ سنایا تے اللہ بیویاں بھی دے تے اس طرح دی حوصلے والیاں دے آندھی ابو دہدہ زندگی دے اندر سب تو کامیاب فیصلہ کر کے آئے پھر میں کیوں نہ کہاں نوکر بن جا یار نبی دے یاراں دا پیار دے گا تار نبی دے یاراں دا محبت نہ کہو ہاں نوکر بن جا یار نبی دے یاراں دا سانو نبی دے یاراں دی نوکری کرن چ بھی فخر ہے سانو نبی دے حبداراں دی جتیاں چکن چ بھی فخر ہے حضرات میرے نبی دے صحابہ دے قدماں دی خاک میری اکھاں دا سرما میرے نبی دے یاراں دی جتی میرے سر دی پگ میرے نبی دے یاراں دی جتی میرے سر میرے سینے دی ٹھنڈک ہے پھر میں کیوں نہ کہاں نوکر بن جا یار نبی دے یاراں دا پیار دے گا تار نبی دے یاراں دا دین اسلام نو خوشبو ونڈی جاندا ہے دین اسلام نو خوشبو ونڈی جاندا ہے ایسا ہے گلزار نبی دے یاراں دا سیدنا صدیق دیاں کیا باتاں نے سیدنا صدیق دیاں کیا باتاں نے سنا ہے حبدار نبی دے یاراں دا عمر فاروق عثمان و غنی بھی سونے نے سنا ہے حیدر چین قرار نبی دے یاراں دا عمر فاروق عثمان و غنی بھی سونے نے حیدر چین قرار نبی دے یاراں دا اس نو مومن منن تو انکار کرو جو کردا انکار نبی دے یاراں دا انہوں کہنا کی ہے سانو تیرے کلمے دا اعتبار نہیں
سانو تیرے کلمے دا اعتبار نہیں، دل وچ نہیں جے پیار نبی دے یاراں دا، جنت دا حقدار پسروریوں بن جاندا، جنت دا حقدار پسروریوں بن جاندا، جڑا ہے حبدار نبی دے یاراں دا، نوکر بن جا یار نبی دے یاراں دا، پیار دے گا تار نبی دے یاراں دا، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔